انج لکھ رہا پتہ لگے ظفر وال دے اے مارکی دے اندر ماشاءاللہ نا ہی ماشاءاللہ مارکی تے پھر پیر سید غلام رسول شاہ شرازی مدد اللہ علی پیر بخاری دیگر علماء کرام حضرت پیر بڑیانوی علیہ دامت برکاتم اللہ لیا دیگر علماء علامہ سلیریہ سارے علماء کھلوتے عقیدت نال حاضری دے کے عوام بھی کہہ رہی ہے میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا پیر سید غلام رسول شاہ صاحب شرازی تو ہڈے قدمہ چ بیٹھا ماں علماء میں شیخ بیٹھے نے او کائنات علیو سن لو اج بڑے بڑے مولوی سید حسن حسین اتے بکواسات کر رہے ہیں میں انہاں نو اج ظفر وال دی زمین تے ایک گل کہنا چاہنا وا اے مولویو کچھ خدا دا خوف کرو تانوں دین نے پالے آئے دین مدین نے تانوں پالے ہے اوے نات خانو تانوں دین نے پالے ہے آؤ میں اپنی گل بھی کرنا رب کعبہ دی قسم چوکی آنا وا رب کعبہ دی قسم چوکی آنا وا رب کعبہ دی قسم چوکی آنا اج تک میں دین نو کچھ نہیں دیتا دین نے سب کچھ منو دیتا ہے اوے دین نے سانو سنبھالے ہے او مولویو دین نے تانوں سنبھالے ہے او نات خانو دین نے تانوں سنبھالے ہے پاویں ناتاں پڑھ کے ایتھوں پیسے لے کے داڑیاں منا لیندے ہو پھر بھی دین نے تانوں سنبھالے ہے او کاریو دین نے تانوں سنبھالے ہے او پیرو دین نے تانوں سنبھالے ہے پر رب کعبہ دی قسم ہے اے جڑا دین محمدی ہے اینو زہرا علی دی جوڑی نے سنبھالے ہے سارے کھلو جاؤ کھلو کے سجدہ کائنات دی بارگاہ چ سارے آکھو نور چشم رحمت للعالمین نور چشم ادب نال حاضری دی آجے بے ادب بندہ چلا جائے ضرورت نہیں بڑی بلند بارگاہ نور چشم رحمت للعالمین نور چشم رحمت للعالمین نور چشم رحمت للعالمین میں دعا کرنا اللہ جیڑا جی سیدہ زہرا پاک دا کمی بن گئے عرضاں کر رہی ہے سیدہ پاک دی عزت و عظمت حضور نبی الرحمت دیاں اکھیاں دے نور دے ٹھنڈک دی گل کر رہی ہے اللہ پچھلے گناہ نہ ویکھی اج زہرا پاک دا صدقہ کرم نوازی فرما دیں جنہیں کھلوتے ہو کھلوتے بندیاں واسطے دعا ہے ہاتھ بنے آ جائے کہ ہاتھ بن گیا کھیا جائے نور چشم رحمت اے بیٹھے بندے بالکل بیکار سمجھے آ جائے کیونکہ بارگاہ بڑی اچھی ہے بیٹھے بندے بالکل بیکار سمجھے آ جائے کھلوتے بندیاں نو سجدہ پاک دے پووے دا کمی سمجھے آ جائے نور چشم رحمت للعالمین آئی ماہ میں اولین آخرین اسی اس پورے دے کمی اللہ سانو اینا دے کمیاں جی شامل کر لے پاک زہرا دے کمیاں جی پاک علی دے کمیاں جی پاک حسن دے کمیاں جی پاک حسین دے کمیاں جی اے مولا سانو اولاد فاطمیہ دے کمیاں جی شامل کر لے اسی اینا دے بوے کمی بن کے آئے ہاں سیدہ دے بوے دے کمی بن کے جانے ہاں کسے سید دے بوے دے پہنچیے تے کمی بن کے جانے ہاں اسی یہ صدا دینے ہاں اسی اپنی گلوں تے کر کے آنے ہاں گھر کوئی پوچھے پتا سنی تیرا تعارف کیا ہے
کوئی تعارف ہے میں گدائے در زہرا میں گدائے در زہرا تو بتانا لوگو میں گدائے در زہرا انج ہون حد لہرا سکتے ہو کھولو حد انج لہرا پتہ لگے ظفر والدے اے مارکی دے اندر ماشاءاللہ نا ہی ماشاءاللہ مارکی تے پھر پیر سید غلام رسول شاہ شرازی مدد اللہ علی پیر بخاری دیگر علماء کرام حضرت پیر بڑیانوی علیہ دامت برکاتم اللہ لیا دیگر علماء علامہ سلیریہ سارے علماء کھلوتے عقیدت نال حاضری دے کے عوام بھی کہہ رہی ہے میں گدائے در زہرا میں گدائے در زہرا تو بتانا عظمت آل نبی بھول نہ جانا سب تشریف رکھو اوے دنیا والی ہو ایک شہزادہ یہ ہوئے جدا نام مولا حسن جن نے میرے نبی دی امت جوڑ دیتی ہے اے جملہ جڑا وے اے ساریاں نو ہضم نہیں ہوندا اے او مولا حسن نے جنہ امت جوڑی ہے تے دوجا شہزادہ یہ ہوئے جدا نام مولا حسین ہے جنوں کربلا وچ آواز پئی ہے حسین یزید دی پایت کر لے یا جان دین واسطے تیار ہو جا اوے میرے امام نے آکھیا اوے دنیا دے کتیا سن لو کہ کوئی شرط ہے نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پمیں چوکج حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے حضرات توجہ دی آجے یزید نے جدو اسلام دیا حداں دو تروڑنا چاہیا اسلام نال بغاوت دا پروگرام بنایا اوے میرے امام علی مقام نے چند مختصر احباب اپنے قبیلے دے نال لینے اوے 8 صحابہ اکرام بھی نال گئے نہیں اوے دنیا والی ہو کربلا دی زمین تے میرا امام اسلام دی خاطر ڈٹ گئی ہے قرآن دی خاطر ڈٹ گئی ہے بس یہی تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جائیں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں یہی آرزو ہے کہ تعلیم قرآن عام ہو جائے ہر ایک پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے میرے امام دے غلامان نے اپنی جانا دے نظرانے دیتے نہیں کدلے واہ بن قلبی گئے نہیں کدلے جابری شہزادے گئے نہیں دنیا والی ہو کدلے حضرت حنزلہ گئے نہیں کدلے جناب حضرت ہور گئے نہیں کدلے ہور دا پتر شہید ہوئے اور کدلے سجدہ ثانی زہرا سجدہ زینب دے ننے لال کربلا دے اندر تلواراں لہرا کے اعلان کر رہے ہیں اسی سید حسین دے غلام وہ اپنی جانا اسلام دی خاطر 3 دن دے ہائے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دیتیاں او غازیاں شیر جوانا اوے دنیا والی ہو میرے امام علی مقام نے آپ دے بانجیاں بھی اپنی جان دا نظرانہ دیتا وے او کائنات والی ہو میرے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بانجیاں بھی اپنی جان دا نظرانہ دیتے اوے صدقے جاواں چھوٹیاں چھوٹیاں عمرانے پھر بھی اسلام دی خاطر اوے قرآن دی خاطر نانے دی شریعت دی خاطر اپنی جانا دے نظرانے دے رہنے کدلے میرے امام علی مقام دا اوے جوان پتر 18 سال دی چڑھ دی جوانی علی اکبر جا رہے ہیں کدلے امام قاسم جا رہے ہیں امام حسن دی نشانی ہے امام قاسم جا رہے ہیں کوئی دنیا والی ہو ذرا توجہ دیا جائے او کائنات والی ہو بڑی قابل غور اللہ اکبر کبیرہ